آخر چل نبی دی ہاتھ نال بڑا چل مہمان سنے میزبان سنو ہستی تیرا مرشد عباس آیا اعلان ہو یا لوگ علی دا پوترا گئے جڑا ساگی شکل علی پوترا دنیوں لوگ آ گئے کہ دیکھو کیسے علی دا بیٹا تیرے مرشد عباس دیا منا چہرے جلال دیکھنا لوگوں کے اثر کیا ہوا بھائی کچھ اسلام پسند ہو گئے کچھ کافر نے بدل رکھا اسلام پسند ہو گئے ایسا کفار بند ہو گئے عباس دے ہاتھ جس کا ہاں شبیر مکھائے ہدیے دلال ہو چلا کسی نے محتاج مرشد عباس جل کا کوئی آخے وفا دا خالق کئی آخے وفا دا پروردگار تے کس نے آخے حیا دا کبریا سامنا چاہتا حیا دا کبریا کس ویلے آخ کس ویلے تیرے مرشد عباس نے حیا کیتا ہے اور کس ہستی دا حیا کیتا ہے آلیہ دے قدمات لائے